والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار هم فیها خالدون. مخویلی شو چې ہدایت برازی داغے نہ دنیا کے بڑلے پیدا کی. یو ایمان والا دائی ذکر کو ادائی بشارت ادویم دائے منکرین اس دائی دپارا تخویف اخروی بیانی دا مقابل دے دفمن تبعہ دپارا ادیلو من تبع ہدایا اور دل دائے مقابل کے والذین کفروا وکذبوا بآیاتنا دا دلیل نے جمع کے تبعہ اتباع عقیدتاً و عملاً دوار تو شامل لے کہ اتباعی عقیدتاً امداریں گے عملاً او کل دائیں مخالفتی عقیدتاً کفروا داریں عملاً مخالفتی نکذبوا بآیاتنا ذکر دائیں مقابل گرزولے اور درے پارا لکہ طبعی شوائد پارا نور تعبیرات صورت اعراف کی شپک دیر شیعات آغا تعبیرات دا طبعات و تعریف کی راضی شپک دیر شیعات دا اعراف کی ویلی یا بنی آدم اما یاتینکم رسل منکم یقصون علیکم آیاتی فمن اتقى واصلح. انتے طبیعت تفسیر کو پہ اتقى واصلح سرا تقوی و اصلاح ندارنگی کفروا وکذبوا ان طور پسی ہوئی اشپک درشاد کی والذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا تکذیب کرے استکبار کرے دیدے کی وی والذین کفروا وکذبوا بآیاتنا دا حد دائم مناسب تعبیر روڑی سورہ طٰہٰ اور سلیلش کے بلشان تعبیر راوڑے داول دے کہ مناسب امداؤ کہ کم خلق دے اتباع مقابل ان سے کفر کی مان انکار کی اور کم آیتوں نے چاہی تو پیش کے ندائے تکذیب کی دلت آیتوں نے مخصوص دو قرآن کریم داغے دعوت مخ ذکر کرے ذکر تو کذبوا بآیاتنا وان الذین کفروا ویلو دا کافران مرض. سورۃ اعراف کے اصل کے استکبار دے ابلیس سے ذکر کرے نو دیو جنان تے تعبیر کرے دا تکذیب نرسو بے استکبار ماندی پتہ تکذیب کی تابعداری دے ابلیس کرے نا پسشی کے بے استکبار کے استکبار عزت ہم ذکر کرے اوقات تے تفصیل دے استکبار ذکر کرو چاہے تو یہ قیاس کو مقابلہ دا نس کے بیادت دا کفر اور تکذیب ینس کے فرق دا ہے. کفر آغسشر معنی بالقلب عقیدہ کے انکار کول اور تکذیب سرے بجب بانے مخالفت کول. بیااتنا دے کی تنازع فعلین نا کفروا سرا متعلق دے کذبوا سرا نو سمانا کفروا بیااتنا وکذبوا بها اصل عبارت دار کفر کرے زم پایاتونو تکذیب کرے زم آیاتونو دے کو یہ کلچی آیاتونه د ہدایت د پاره پیش کی مخویلی منتبه خدایا د ہدایت اول مصداق سره آیات وحی
نو داغه انکار کی اول پزړه کی بیا د آیتونه پیش کړي نو بیا وی دا دروغ دي نسبت د دروغ کی آیتونه توحید تکذیب دروغجن غنل څه نسبت د دروغ کول وکذبوا کرا قرینم شه کفر نه مراد دی کی معنا لغوی نه مراد نا شکری معنا شرعی مراد د کفر مقابل د ایمان دلیل بیان تکذیب بالآیات تے نولائک اصحاب النار دا کسان دی اور والا اصحاب جمع صاحب ددی نسبت اضافت چکل اسی سوشی نو دلالت کی بلزوم مانے صاحب فلان انسی مانے آغسر لازم دے اصحاب د نبی صدو ایمانی صدا غسر لازم نو دا اصحاب النار آغا چاہتا ہوئی کہ اور سر داغی جون لازمی نو دا ما سوا دا کافران بسو نشی کہہ رہے دا کافران بزے کہ اصحاب النار راضی دی بلازمی اور سر سوال لازی سورہ مدثر کی یو درشیات کی اصحاب النار ملائک اتویل جی وما جعلنا اصحاب النار الا ملائکتن اگی دول اصحاب ویلی ملازم دی پہ اعتبار دا حفاظت تو ملازمت عام دے گا سوک شرچا سر لازمی یاد سوکیدار ہے بطور داغ سوکیداری ملائک سوکیدار دی زکایت اصحاب النار ویلی یا سڑے یوزے لازمی منال تک ووسی لکا اصحاب مدین اصحاب الایکا قرآن کی راڈیر راضی ندیدے کسری اصحاب النار اشار دے چدا کافر دی نامی شو پور کی گنا نار مناور د جہنم ہم فیا خالدون نائب پائے کے میں شیم حدود مانم مخ ترشوا جنت بارک میلوہم فیا خالدون د جہنم فبارکم دے ہم فیا خالدون دام سری دے بدے کہ فی ہائے ولی ہوئے ظرف و مضروف دوڑ ہمیشہ دی اگر ظرف سے مانے مکان اگر جہنم بم ہمیشہ نپائے کہ بدا خلقم ہمیشہ آقول اگر چھ بعض علماء اکڑے خو غلط تے چاہیے ہوئی جو وقت برائشی چھ وور غالب و فناشی ایلت دلائل پیشکڑی خواہ غلط عدل لری دا قول بعض نقل کرے دے شیخ الاسلام ابن قیم کاغنم نقلی لیکن خطاشی ہے انسان غلطی کرنا دے غلط ویلی چنا فنا برازی فنا بائم نرازی و فنا بجنت والم نرازی تعبیر پدواڑو کی او شان دے یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم واوفوا بعہدی اوف بعہدکم وایای فارہبون مویلو پر حصہ کی سرور بابو دو بابو نہ تردید پورے بیان شول ددید نہ دریم باب دے دے حصے دا باب چلی گی شپک سرخات پورے دا مختصر باب دے درے خلاصہ دا دیگه خطاب خاص تے پس خطاب عام نا عام خطاب ہو یا الناس ہو نو خاص خطاب دے یا بنی اسرائیل بولے بنی اسرائیل ہم باناس کی داخل ہوگا پر یہ خطاب کی سروڑی دیگ ذکر کی نہ عوامر اور پنجن نواہی سوالس سیزن ذکر کی سوالس نہ عامر سری یود اس کرو دویم آفو دریم فرحبو سلورم آمینو پنجم یا فتقون شپگم دے اقیم الصلاة وم دے آتو الزکاة اتم ورکعو نہم وستعینو
اور پنځه برے کی نواہی دی لا تکونا ولا کافر میں لا تشتروا لا تلبسوا فتکتموا کم لا مقدر دے کنا لا تکتموا تنسون کم زجر دے زجر کی معنی لا راضی چلا تنسون فسکم متضمن دے نہیں لرا دا سوال امور دی نہ عامر اور پنځه نواہی اور مقصد پرے کے لیے دعوت الی التوحید اور دعوت الی الایمان بالقرآن والرسول اور مقصد دے کے لیے تحذیر یر اور کول دا امور نہ حدم دین ناولی دین پہ بربادی گی تیزی اور کی بدا سے عامر و دین پائیوانے کلکی ربط دے ماقبل سرسے مخ کی ذکر سے استخلاف دا آدم علیہ السلام نو ذکر کی داغد اولاد نہا قوم چاغیل اللہ تعالی خلافت حق ورکڑو کہ بنی اسرائیلو داغے سر ذکر کی دا سی امور چی مضبوط والے دا خلافت پر راضی منس کے مدیر انبیاء علیہ السلام تیرشوی لیکن دا خلافت طریقہ طور چو اگر صرف بنی اسرائیل کو دا داؤد علیہ السلام و سلیمان علیہ السلام زمانہ کی اور دا یو نقطہ دائے حدیث مشکات کی دا صلی اللہ عالم الارواح کے اللہ تعالی اولاد آدم علیہ السلام تا پیش کرل اگر چوکتن نیوتن اولی جاب تندی کے رناوا تپول سے خدا سوک دے ویدا داؤد دے جستازوی دے داؤد علیہ السلام ویلی اللہ ددو مرد سما مقرر کرے رہے آیا روایت کرائیش پیتا کالا دا آدم علیہ السلام یا اللہ صلیخ علماء و بخلق سل والا بکار دی سل نکل چید آدم علیہ السلام عمر کے سلویخ کالا پاتی و ملک ولراغے ملک الموت ہوتے سشی لراغلے وستامک پس راغلے امکانا غوی نما زمان خلا سلویخ کالا اشترے آغاو تے تا داؤد علیہ السلام تا بخری نوسا وینا اول من نسیا دیتو نسی آدم فنسیت ذریتو یرشتی کا ولی تیر کرد دلیل و بریوانی سے تقدیر نہ بدلی گی انبیاء و پہبانی دائی پہ تدبیر نہ ذکر تیر کرد صرف آئے حدیث کے سوال دار ہے پٹولو کے منور و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیو تولین اخکار کے اداغدرش بیدکال مردلے ولی نور کا داغی توجید آرہ دیتا نور الخلافت ہوئی نور النبوت وطن ہوئی مانا پا آدم علیہ السلام پسی اولنے صحیح خلیفہ حقیقی خلیفہ جوڑے دن کے لئے داؤد قرآن کے لئے داؤد انا جعلنا کا خلیفتن دا نور دا خلافت بک اخکارے دا وجدائے دا تخصیص ذکر دا قوم دا بنی اسرائیل و ذکر کرل بڑے واقعہ بسی اور خلاصہ کی منگویلو دے کہ دا امور سے ذکر کئی دا دل پارا چپری بانے قائم شے دا پار دا استقامت دا خلافت چرے مستقیم کی بڑے جو سلو دا سوال خبر و پابند شے بلبداؤں مخیام دعوت و توحید تا اور دامیانس کے ابائے بانے دلیلوں نے کنا خاص دلیلوں بھی عام سلور انعامات ذکر کرل کل جائن فارغ شن اس دعوت خاص سر بنی اسرائیل و دعوت دا توحید دی اولے اس خاص کرل ذکردار شراء ولنے سورت در مدینہ کے غٹ مخالفت کو ان کی آسو کو یہودیان نہ عام خلق کو تو تقریر نہ کہ دعوتوں نہ کہ اس مولیان تب ہم دعوت کہے گا
دیو جنموایو چې دی آیتونو کې نصاب تبلیغ دے د بنی اسرائیلو تبلیغی نصاب بدار چاہیے جدائی جدائی تھول ویو شان نہیں کہ مولا تو میں شاہ وکالو لگاؤ مولا تو تبلیغ کہے تو بل شان تبلیغ کہے د بنی اسرائیل نصاب تبلیغ جدا ہے رسوراشی سورہ ال عمران کے د نصارا نصاب تبلیغ جدا ہے د عوام خلقوں سورہ نعام کی ورائی نصاب تبلیغ جدا ہے وہ قرآن نے خبر نہیں آئی مخکبہ نصاب تبلیغ و خرانی میں بدل کوئے فضائل کو فضائل الاعمال دی نصاب تبلیغ اثر اشتد نصر اوسنا کسی شے اور صحیح ذکر دیکھیں نصاب تبلیغ د بنی اسرائیل شروع ہے دعوت التوحید ایمان بالرسول ایمان بالقرآن اور داغے منافی سیزوننا منع کول اسدا مختصر خبر دا بلبت ہی دنیزی آیت سر دے والذین کفروا وکذبوا بآیاتنا منهم بنو اسرائیل داشا چ کفر و تکذیب زمون آیاتونو کڑے اور والا پائے کی سوق دی بنی اسرائیل کافر نوراش دی دعوت شروع کے گا سنگ دعوت یا بنی اسرائیل دا پری طریقہ قرآن کریم کی سلور کا رد دایوشو دی صورت کی ودو کرت بیار اوڑی اور پسی وہ سلیخات بیایو سندوئی شیاد سورہ توحا کے متی آیت دا عیسیٰ علیہ السلام ہم یو خطاب دے بنی اسرائیل دا سورت مائدہ کی دعایا کی سورہ صف کی مرادی بشبگم آیات کی خواغب دا ندا صرف بغیر دا ندا اسی بنی اسرائیل کو قرآن کے دیر ذکر دے وہ درش کرد اور لب وضائی جمع بنین لیکن عام عرف کے میں اطلاق دری کی بمنتقی اولاد نارینے او کزنانے نزدی اولاد یو کلری اسرائیل چنے دانمو د یعقوب علیہ السلام دائی بیبرانے کے سریانے کے ہنو میں اصل کہ وہ یعقوب ہو دائے بیا لقب دیتا ہوئی لقب کے معنی صفتی ماخوذ ہی کا دے معنی صفتی سے اکثر عالم ہوئی چیبرانے یا سریانے کے اسر ویلی کی دا عبدتا اور ایل ویلی کی دا اللہ تا عبد اللہ اگر ابن خلدون تاریخ کے ذریعے برعکس نکلے لیکن اول قول قرآن ہے چاہیری چی ذریعے مانا دا صفوت اللہ دا اللہ غرکڑی شی چاہیری چی اثرهم مضبوطہ لیتوئی شددنا اثرهم نمانا دا شدت اللہ دا اللہ کلک بندگان ولیکن اول مانا دے ٹولو کے غرنا اغسر اسرائیل سر عبداللہ مانا صفتیت مراد دا دا سیونیش یا بنی یعقوب ولی پدی لفظ کی یا بنی اسرائیل پدی کی ترغیب دے چاسر خبریں کہ خود ترغیب خبریں کا ہوگا یا بنی اسرائیل مانے زامن دا غشا شاغد اللہ بندگی کو لام اور دا اللہ پا بندگے بانے وسیعتم کڑے رہے دسنگ خیستہ آواز شفا تا صدا غشا زامن یہ چیز اللہ بندگی کولا اور دا اللہ پا بندگے بانے وسیعت کرے بدی صورت کی راضی کا نا رسو یا صدری ارشاد کی وصاویا ابراہیم بنی آقو ام کنتم شہداء نو سمانا دا پلار نیکت دین راٹین کے کر لنڈا خبر دا نو چاہ دچی آواز کے دعوت ورکے نو بداسی دیتوئی نرم لہجہ قولا لینا جاذب لہجہ
دسمو آتا ہے شو مشرکان وکی وہ تو وکی رہی یہ دا پلان کی زامن نا دب سر خبر کوا قرآن دا دعوت کتاب ہے سنگ دعوت کی اذکروا نعمتی اللتی انعمت علیکم دم بہترین طریقہ دا دعوت دے توحید تا بدیا ولیات کی وہ توحید تعبیرات گرزلی و نعمتی بلاحدی اذکروا نعمتی اذکروا دا ذکر یا دا ذکر نماخوذ دے بزل دزال کسرہ یا ضمہ اور اذکروا ذکر راضی مقابل دا نسیان کی کسائی ویلی کہ ذکر پا کسری دزال سرا پا جبوانی اور ذکر چیز آپ مانند ذکر قلبی چاہے تا فکر ہوئی اصحدار جی کی فرق نہیں ہے بل پزے راضی ذکر مفردن اور بطریقہ اضافت قرآن کریم کی دعا یا کرت راغلے سیوتی بیت خان کے دا ذکر شل معنی لکلی وہ پاغی کے دو معنی تنبال شوی ماغی کے آئے اضافہ لکلی ذکر یوشتہ و معنی دا مقابل دا نسیان دا اصلی شے دا نیر شے دے دوشتم ذکر بمانے شکر راضی پدی آیت کی مراد دے دا آنی ذکر کری دویش معنی یا سلداش زاد المسیر ویرم راوڑی تو دیدے کہ ذکر مراد ہویا بمانے شکر دے شکرو کے زماد نعمتونو یا ذکر مراد دے ذکر قلبی فضل کی یادول سو غفلت مکو اے زماد نعمتونو نام بری کے مرج آیت راضی مغافل کی گئے نعمتون نمانس سے شکریہ ادا کرے گا دا شکر مانو بیار اس راضی وہ شکر دا نعمت علیہ کی جسڑے نعمت خرایات کی کنا دا سبب دے اصل کے دا شکر دا پارا ذکر دا سبب مراد مسبب ذکر بطور دا ذکر سر راوڑ نعمتی مفرد دے لیکن مفرد جنسی جنس نعمتوں چے 50 استاذ پا مشران اللہ کریم دتان دے 50 بانے استاذ پا مشران بانے اللہ تعالیٰ نعمتوں عامم کری او خاصم کری دنے طول نعمتوں شکریہ ادا کے اللتی انعمت علیکم دا سے نعمتوں نے شما پتا سبانی کری گردی کی نعمتی کے اضافت کا اللہ جانتا بیا نام تو کی اسناد کو جانتا دیکھ سے فائدہ دیکھ فائدہ دا نعمتی کی اضافت کو اشارہ دیتا دا نعمتوں نے ملکیت اللہ تعالی دے جد اضافت بے اعتبار ملک ہوئی اور اسناد ذکر نام تو کی دا اسناد پہ اعتبار دو اور کولو دے نعمتم زما دے اور درکڑ ما دے اشار دے تکل نعمت دا بل چاہیے اور کڑی بل چاہیے نعمت ملکیت دیے بھی بل سڑی تیور کی عزت ادا کا رنیر کا سڑیا مالک نہ بھی جانی بس دا اور کون کی شکریہ کئی کا
دد اللہ فرمائی دا نعمتونم زما ملکیت کری اور درکڑی ما دی زما شکریہ بتا سبحان فرض دا نعمت مانا مخیا نام تا لیکن تیر شعرے ہر حالت حسنہ کہ دنیا کو خیر بس لیتا نعمت ہوئی علیکم پکراڑو تاکید د شکر د پارا ولی انسان پر فطرت کی غیرتی دے اور در فطرت کی غل و حسد و مشتاقہ دیرا صدیم دے نکر شریخ پل نعمت تو گولی نو د غیرت دو جنم شکر گئیم اور چھ بچہ نعمت تو گولی نو بیان نہ شکری اور حسد کئی کنا نہ اللہ ہوتی نہ ماں پتا سبانی کڑی بد سو پرے گا دے بار چاہسر لرشی حسد نو دا اس کو نعمتی دا توحید دا دعوت توحید یا طریقہ دا ولی دا شکر معنی دا مواضح شی شکر دا نعمت سے نسبت دا نعمتون دے منعم تا حقیقتا اور دا آغا پر رضا بانی عمل کول دی دا دوار شیوزے کی دین ایمان جوڑی گنا توحید دا اصل کی دعوت دیا مسئلیت چعبدو ربکم درب بندگی کوئے خاص کیا غلر ولی دا شکر دا نعمت دا اللہ ہے خطاب خودے بنی اسرائیل تاموے سوالس امور آئے تو ذکر کئی خدرے باوجود کنز المال کی روایت راضی عمر زلانو خطبہ ویلا اور خطبہ کی دعایتون اولوسلیہ بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم بے اور پسی ہوئے ان بنی اسرائیل قد مضوا وما يسمعون بهذه الآية إلا أنتم بنی اسرائیل خود تیرشیری ناوری دیت اللہ مگر تاسو اورئ ماندار مومنانو دایتون شکل لولے نزان بانی مچسپان کوئے دیکھ ذکر سرائی تعمیم بھائی برے مخاص کو زانم پکی داخل ہوا وَعَوْفُوا بِعَهْدِهِمْ دار دعوت توحید دویمت طریقہ توحید سنگا ومانے اعبدوا ربکم وَعَوْفُوا بِعَهْدِهِ ایفاؤ کے ایفاء لکھی پوروالی تا پا میزان کی بکیل کی دانگی پوروالی تا پوادہ و باہد کی اوفو بعہدی ابو حیانوی عہد پاربے کی پشپک مانو راضی وصیت تماہد وئی دچا زامن کے دل تماہد وئی امر توماہد وئی التقاطم عہدی بفلان مان ملاقات زما فلان کی سرا رویت دعوتم وئی و منزل تم وئی پام عرف کی آہد بیاغی شردوار طرف نشی یو طرف نے چوشی آئے تو وعد ہوئی تفسیر خازنی پاہد کے ماند حفاظت پرترا چاہ بالکل محفوظ ساتھی ذکر آہد وفا چرے دا واجب دا بالاتفاق اگر چپواد ایفا کی وہ اختلاف دے ذکر شاپوری میں راحت نسبت تے معاہد معاہد دوڑ سرا دوڑ بند ہے وفا فرض دا پورا کہ زمان لوزنان دا سحدار چی اضافت الالفائل لے اغا حکونا لوزنان چی اللہ تعالیٰ دی بنی اسرائیل سرکڑوں اور دی سشول اللہ معاہد اور دی معاہد شول حسن بصری ہوئی
مراد دین آہود دی چھ بری سورہ بقرہ، سورہ عمران، سورہ مائدہ، سورہ اعراف کے ذکر ذکر دی خو تورات کے، لیکن دا تورات عبارتون دا قرآن راوڑی ادیو جنا زجاج ویلی چھ مرادات نادی چھ تورات کی ذکر دی توحید بمانے دا آخری رسول اتباع بکوئے، القرآن یفسر بعض بعضا حسن بصری بقول دی صورت کی برو سرائی سے اخذنا میثاقکم اذا اخذنا میثاق بنی اسرائیل اذا اخذ اللہ میثاق الذین اوتوا الکتاب، دا ټول راټول کدی تمواسی کوئی کنا دی توحید الہیہ ہوئی دغه تاسو پورا کہے پای کلوی آحد شروع سراروان دے اذا اخذنا میثاق بنی اسرائیل لا تعبدون الا اللہ، وہ عبادت دے کنا رد شرک فی العبادت۔ تفسیر نیشاپوری دا تورات یو عبارت نقل کرے دا بوقت کی سنسخے دا تورات ملائے دے پائے کہ نہم فصل دے سفر اول تورات کے ام سپارے جوڑے کرے سپارے شہر تموائی سپارے بعد پاسبان ہوئی نا زمین جبر سپارے مانے دیش ٹکڑے اسو کوئی نداد سفر نہ ماخوذ دا فیرا پر تورات کے انداز سے سفریات انہوں پر ایک کتاب کے من خلق جو کرل نو پائے کہ نام فصل کی آحد ذکر دے کنا نام دا طریقے سردی نا اقوال دیر خراٹول پر کی داخل دی اول پر کی داخل لسو توحید پورا کہ تاسو زما عہدونا پائے کمداری شعب حضور ربکم دا مسئلہ منے اوف بعدکم زما پورا کم تاسو لوزون استاسو دیت جواب امر وئی دا وفود پار دا جواب امر دے دلالت کی پر شرط پری شرط کتاو زما عہد پورا کہ نظم انستاسو عہد پورا کم دتم دا عہدکم اضافت کرے الی المفعول لے اسنا عہدی یاکم اول اضافت الی الفاعل اور دت اضافت الی المفعول مفعول ذکر کرے الزام دا پارا دا احسان دا پارا زبا پورا کم عہد پل چتاو سرمی کرے دیدوی جزا من جنس العمل اور دائے تفسیر سورت مائدہ کے وہ ہے دول سیاد کے وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَبَعَثْنَا مِنْهُمُ اثْنَيْ عَشَرَ نَقِيبًا وَقَالَ اللَّهُ إِنِّي مَعَكُمْ لَئِنْ أَقَمْتُمُ الصَّلَاةَ پنځه امور ذکر کړي موثر نمازوں پابندی بکوائے اقامت الصلاۃ زکات نظام بجاری کوئے ټول رسولان باندې و ایمان راوړې دای مرګته او دفاع بکوئے الله په دې باندې مخرج کوئے دا حدیث عهدکم کم دے لو کفرن عنکم سیئاتکم ولو ادخلنکم جنات گناہنا با بدے بندہ معاف کو جنتوں تو ہم داخل کم دی عہدکم وئی پدې کوم تعبیر ریش چو خلقو او بدو ربکم امن ہے اللہ بتاؤ سر جنتوں اندر کی او فلاح برسرو کی فائدہ کی بیان لکلی داؤد چپایتوں مخکنوں کی ذکر دی ندائے حاصل بیادار ہے دا اللہ کتاب بیض عملوں کے شرک فی عبادت نظام ساتھ حقوق دو والدین و ذوی القربى یتیمان و مسکینان ادا کوئے خلق و دعوت کوئے دا اصول بقرہ کی شول اقامت دا صلاۃ کوئے زکات پر کوئے ناحقت نظام ساتھ دیو بل اخراج میں کوئے دی آخری نبی تصدیق بکوئے
اگر اللہ دی کتاب تشریح کی تاسو بیان کوي دا ټول چې راجمه کې دغه تعهد الہیه وي دا ټول حاصل له اعبدوا ربکم. نو علماء په دې طریقه باندې پوهه کوي مولا تدامو چې موحد شه ابو دې کافرم سم مشرکم نہ په دې طریقې پوهه کوي چې قران د کم طریقه خي چې ستا کتاب دے پائے کہ عہود دی نو ګور دا پورا کہے نو اللہ ولی جنت داخل کی کا وَإِيَّايَ فَارْهَبُونِ دا جملہ تاکید دے د پاس د مخکنی اوامرو ذکر پدې باندې تتمه آیت راوړي شکریا زما د نعمتونو ولیو کہے او فازما باحد باندې ولیو کہے ذکر شدا ماند رحبت تک نا رحبت اور رحبت اللہ پورے خاص کول بکاری نو خاص زمانہ نو تاسو یرا کوئے ایا فرحبون ایاک نعبدو دیکھ ډیر فرق دی ایا فرحبون کی ډیر تاکیدات دی چا سے تاکیدات ایاک نعبدو کی نوای کی کم ولی کہ میں وداری شی یا حسب زبارے مخ کی کڑے کو فعل درے پٹ درایر حبون دے فعل نے تغفیر اغلیا یا ارحبو فرحبونی گویا کہ ذکر ددا جملے شو ہاں یو په تخصیص دی یا او بل فی سرا فی پایوان مرتب دا فی چکل مرتب کئی معنی دا شرط بکے پڑے کنا یا ارحبو ان کنتم راہبین فرحبونی دا دومره وګړه جمله دلته مختصر کړه فرحبون اصل کې فرحبونی یہ عذاب کړه د فواصل او د رعایت د پاره او په کتابت کې لړکړه د وقف د وجنه نو خاص زمانہ تاسو یې راکوي اشارہ نے شکر د نعمت علیہ کی وحود بان وفالے کی رغبت راشی بے انسان کی انما یخشى اللہ من عباده العلماء قرآن کی مدد سے لکھا خشیت پچا کے راضی با علم سرا مادد رغبت قرآن کریم کے دولس کرت ذکر دا سنگ ذکر دا پسیغت عامہ سر ذکر دا لیکن دی آیت کی سورہ نحل کے او یرے گئے اللہ نو یرے گئے دویم دا رحبت صفت دا انبیاء ذکر کرے رغب و رحبا دریم دا صالحین صفت ذکر کرے سرم دا صفت دے بمقابلہ دا احبارو کی اور پر ایک ہی سلور ماضیوں کی رحبت دا اللہ نے مراد دے کہ اللہ نے یرو کے اللہ نے یرو کے پینزم رحبت ذکر دے بطریقہ دے ابتداء و رحبانیت ان ابتداء ہوا اگر رحبانیت نظام ساتے شکم بیداتی نورم دری اثار ذکر کری عروس آیت کی بوئی شیعہ فتقون دارنگ قرآن کریم کے زیب بدے خوف مرادی خشیت مرادی دا سلور سیدھ دی رہبت دے تقوی خوف و خشیت دری پمابین کے لگ لگ فرق دے خوف دے ٹولت شامل لے خوف من وسیرہ رحبت کا خوف دے سرد تحرز نہیں زان بم بچ کے امیری کے اسی نہ زان بدساتے لک مار دے مار نہ سڑے یری گو زان کے ساتھی کا اور تقوا خوف دے خسرد خیارتیانہ دان کی رحبت صفت دے رضا اور تقوا صفت دے اعمال ظاہریہ دارنگی رہبانیت پر عرف د مخکنوں کتابوں کے
اور تقوا شرے پہ اصطلاح دو قرآن کی دا خشیتم لفظ راجی اور بخبل دے کی تفسیر راشی خشیتم یرد دزرو وہ سرد عظمت د مخشیان ہونا چانش یرا کے انداز عظمت عقیدہ وساتے دد رحبت فاصلہ و ذکر کرنا دا دیو جن ذکر اغم مخکوی صفات قلبی ہے اور افاد آہد چردا تحرز زپار دکنا چزان ببچ کے دبے لو زینا نو لفظ رحبت دی شامل شکنا لفظ رحبت سے یردا او داغی سر بزان بچ کے بیادی کی تعمیم دے خاص مانا تاسو یراو کے سمانا در مخکنو عہود و دارنگی در ذکرون وفاو کے یراو کے معنی ایسے نہیں چھپتا سبحان عذاب نازل شیم بے لوزی انہیں کہ عذاب برش وآمنوا بما انزلت مصدقا لما معكم ولا تكونوا اول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. دوامات کی بات ذکر کی دعا عامر اور دعا نواہی امر دے آمینو امر دے یا فتقون نہیں ولا تکونا ولا کافرین ولا تشتروا. دائد مخ کی آیت نہ ولی جدا کر ذکر جدا کو چھپاول آیات کی اور طریقے دعوت توحید میں اور دیات کو اس دعوت ایمان بالقرآن بالرسول اور پدے کے اور سر دفع دموانے ہم ذکر کئی. توحید واصل کے عام مسئلہ ہم ذکر جدایت کے روڑا آخری رسول منل اور قرآن منل ددی دعوت دار شراش اس دا قرآن مانے دا رسول مانے اور معانیوں نے پاکستان ساتھ ہے دایت جدا رو مکہ بنایا تفقی وآمنوا بما انزلتم. ایمان نے مراد ہے ایمان شرعی خود تصدیق دا قلب اقرار ایمان دوڑے پائے بانی سے ماں نازل کرے مانزل تو سر قرآن کریم ولی قرینہ اس ذکر دا مصدقا بعض ایمان دوڑے پائے بانی سے ماں نازل کرے استاؤ پا کتاب کے استاؤ کتاب کی ماں ویلی چاخر رسول برازی قرآن برازی او مانے رجاء ترازی جان امان ضلع چ قرآن و حدیث دوار تو شامل شی دعا منزل من اللہ جی. نمولیان خامو آغی تر توحید دعوتو بیائے پسے دا قرآن دعوت دا قرآن چہزاڑ کتابنا ہوتا سمانے دی کتاب تمراش ازدک دا منزل کتاب دے بیا پدے کی دائی دا پاری امانی آئی چر استاذ کتاب زمانہ کتاب نہ مخالف دے منگے ذکر نمن تسلیور کی مصدق لما معکم دا حال لے انزلتو دتی متکلم نے حال کے ز تصدیق ان کے پدے انزال یا انزلتہو کی ضمیر دے دائیں نحال لے دا قرآن چرے مصدق دے دا سیش داو سرریم مراد دین تورات انجیل معکم دلالت کی بریوانی کلچ قرآن کریم نازل شد ددی سراسل نصیت تورات دے انجیل موجود ہوئے وہ تحریف معنوی پکے کرو کور سرا نے معاکم میں ہوتا لے وہ سنش دور سرا دزت دوج نے اس بالکل ختم کری مصدق منگا تنشید کے درے معنی کڑے
قرآن دا مخکنو کتابوں سرنگ مصدق دے. اولدار تصدیق الاخبار قرآن کریم کی دا موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام ذکر دے چدا حق انبیاء و تورات انجیل بدی بانے نازل شوئی. قرآن کی راشتہ کنا نچی ایمان پا قرآن روڑی مستلزم شو ایمان در پا موسیٰ عیسیٰ و تورات انجیل دے مصدق داثر کے معاقد ہوئی. تاکیدوں کو ظاہر کنا نمانا منگا موسیٰ عیسیٰ منو تورات انجیل منو ولی دو قرآن دواجے زمون قرآن دائے تصدیق کرے. دا طریقہ دا ایمان پا مخکنو انبیاء دانش ہو انگریزان پر ایک کیمپونو کی خلق دو کئی وطیو گو عیسیٰ علیہ السلام تاسو مانے منگا مانو دا اتفاقی رسول لے اور تاسو رسول چلے دے کہ اختلاف دینا آگا پرید ارادہ زمون دیتا دھوکی اور کئی رس تو بس جواب کہے تب ایز عیسیٰ منم خواہ عیسیٰ چو قرآن دائے خبر را کرے رہے زمگ رسول دا خبر را کرے منگا سی عیسیٰ نمان قرآن نبی و بکراشی کا دا لفظ مصدقن دیتے اشارہ. دویم مصدق دامنا تورات انجیل کے اخبارات و بشارات فوارد محمد رسول اللہ و داغر صحابہ و قرآن کے ارگرے چاہ رسول اللہ غیر صحابہ مرالل دو تورات انجیل دا خبر تصدیق شکا نمانی رشتہ آشوا مصدق مانا رشتی نے کون کے لیکن اسڑی او خبر کری آغا واقعی شی پدم سلامار کے نو رشتہ شو خبر کنا دے توی رشتی نے کون کے. در مدار مصدق لما معکم مراد تسر اصول الایمان اصولی خبروں کے تورات انجیل و قرآن دا بالکل یو اصولی اور ایمان خبریں نہیں یو دی اصول ایمان بل اصول المحرمات لیکن ما حرم علیکم المیتۃ بل دے مبانی دے اسلام بنی الاسلام علی خمس دی سیزون تاثر کی اصول ہوئی پدی اصول کے ٹول کتابوں منزل یو شعر کن ذکر تو مصدق ہوئی اور فروع کی بے اختلاف رائے شیراز شکن دلے کے مصدق پمارد موافق شبیا موافق دلائی سرا مصدق د قرآن پر صفت کی یولس کرت راوڑے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفت کی دری کرت راوڑے پر صفت د عیسیٰ علیہ السلام و انجیل کی سلو کرت راوڑے. د صدق و تصدیق داغین نرسو کل حرف لام راضی لکدیاتون کے مصدق لما اغمانی مختی رشوی کل دے پس لکی بے راضی مصدقم بکلمت من اللہ یحییٰ علیہ السلام و مریم علیہ دائے پس صفت کرائی صدقت بکلمات ربہا زمین دا نبی اور صحابہ صفت کی مرائی سورہ زمر کے آنت جبی راشی ماند بیدا بیان کول دا کلمات و توحید و ایمان اور دارنگی دا غیر سول دو تصدیق کی صرف موافقت شا ادر پکی ماند بیان دا مصدقم بکلمات تصدیق ان کے کلمے مانے بیان کون کے اچھے بیان کی نو تصدیق راشی پکی موافقت راشی دیئے کہ بیان ترغیب لا مقصد نہیں ذکر لام ویلے بین ویلے سمانا سازو کتاب کی چکم مسئلی دی کتاب کی عام مسئلی اصول زمگا یو دی رازیش یو شکن ایمان روڑے پدی کتاب ولا تکونوا اول کافر بی ولا تشتروا بیاتی ثمنا قلیلا. قرآن کریم کے لگسنگ سے دعوت ور کئی ایمان تو دعوت
دارنگ رفع کی اور دفع کی ددید نواقض و موانع چبائے سڑیم دا مخد سموانی لکل اول پا موانعوں کسر کفر کول دا اول الموانع دا دین اول نہیں کئی شدابہ نکے گرے دے تمگا نواقض الایمان مایو دا ایمان مناقض دی کفر سر اول نقیض دے دا پار دے ایمان دا امینو مقابل مکے گئے تا سوال کفر کا ان کی بدیم اول لفظ دے مفرد مضاف دے کافرین تا ولا تکونو جمع لکن اسم جمع و خبر مفرد داولے جواب باز ذاکرے شدا اول مفرد اول نے بلکہ اول فوج اول قوم یا بلا تکون کی تعیل کلا تکون معنی لا یکن کل واحد منکم اول کافر بیا سوال پیدا کی دد من کړي دړم بیوالی د کفرنا تاسو اول کافران میں جوڑے گئے اول دے تو یہ مخ کے بل چا کفر نہیں کڑی پا قرآن سوال دار دین مخ کے پا مکہ کے وہ کافران کفر کرو گا ناول کافر ہو مشرکان دی خواول کے دے نشی نسنگ منک ہے دا نہیں ہم ممتنع دویمہ طریقہ دا سوال دار کہ پا کفر کی اولیت و ثانویت و اٹول یو شیری کا نسنگو تی چاول کافر مکے گئے کہ دویم کافر کے گئے نو خیر دے سا دا دعا اعتراضی جوابون رائے مختلف طریقوں سر مفسرین لکھی اول خدا لا تکون اول کافر بھی من اہل الکتاب داول سوال جواب پالی کتاب کے اول کافر مکے گئے تاسو مخ کے بل کتابی کفر نہیں کرے دویم باز ہے کہ لفظ مثلو بڑھ مثلا اول کافرن پشانت داول کافران چامیان خلق دی دائی پشانت مکے گئے دریم دار کفر نے مراد تو کفر نادی نے مکی والو کفر نادی نے گئی جہلیو اور مکے تاسو اول کفر نادی کا ان کی طریقہ دینان دارنگ بل جواب چپائے کہ دوار و سوالوں جواب دیں اولیت مقابل دسانویت نے بلکہ اولیت مراد نفس تقدم تلوار کو ولی اسی سے مخ کی دل یہ سڑے اسی سے بے فکر اور مخ کی دت لکھی اول ان کے اول مکے گئے تاسو اول کو فرق ان کی چاول کو فرقے اور سوچ کہنا کتاب دا پیش اتسم دستی ہوئی لا نسلم پڑی رہی لاڑے فکر ہو گا اولیت دکار ہوئی اصل کی بے فکر کول بے فکرے کی اسی سمک کی کھیدل آگا سوال میں بدوار دفعی بلا وجہ اصل کی دارا چاولیت دی ذکر چکلم دا علماء دی عالمان یا عالمان خلق چ کفرو کی نور پسی شاگردان و موریدانم کفر کئی کنا اخو مقلدین ندائی نو کل کدی کفر کو ندا با امامان شید کفرم ناول کافر بشی ہاں بلے کی مزید قباحت اشارات تاؤ سے انکاروں کو ندا سے انکار نہیں بلکہ تاسو بدا کفر امامان شائم راو ڈیرا اخبا خبر دا تو جہاد فاوقت کی چی بہی ضمیر من قرآن تراجی گمان زد تو
بل توجید کدارا لا تکونا ولا کافر بیم مکے گیتا سوال کا کفر کون کی بخبل کتاب ما معکم تزمیر آجے کا دی بخبل کتاب بانے وہ سبولے کفر نو کرے ہاں عمل بے پھنک و نوروانی حکول لیکن کلک دا قرآن انکار رکیں داب مستظیم شی انکار دا تورات لران ناول کافر بشے پا تورات نور توجیات مودی خدا اول ناقص دا ایمان ذکر کر ایمان روڑے سمانا دا کفر نبیل گلزان ساتا ہے کفر زدی نادی دویم چرے ایمان تا نقصان چرسی پا سوانے پا دنیا پرستا ہے وَلَا تَشْتَرُوا بِآيَاتِي ثَمَنًا قَلِيلًا دا دویم دا نواقض دا ایمان نرے دین پا دنیا بانے غورا کئیم دا مرض پا غیمیانو کی نو کوچر تروس پا گراغ رہے دا مرض پا مولیانو کی کرن دین پریدی والے دا دنیا دا وجہ ذکر ددی نہیں اکڑ چ گورا پریوانے دین بربادی دس مکوائے ماخلے زما پایتن مانے سمانے قلیل اشتراکی قانون دار پاروے کے بذل سمنے لأخذ المبی پیسے اور کول دے پارے سے مبی والے پائے کہ بے داخلی پر سمن باندھے اشتریت الکتاب بعشرت درائم وہ مبیان داخلی دیکھ سوالو دیکھی وہ آیاتی بانے بے داخل کرے دا دا آیات آیت سمن دی گردو لیجیے اور سمن قلیل ان کو جدا ہے گا سمن قلیل مبیادا ناول کو جواب دو دیتا اشترائی حقیقی ہونا مراد دلتا استبدال اختیار مراد دے لیکن مخی اشتراء الظلال تک دیر شیوں لا تشترو بیاتی ماخ لے پا بدل دایتون زمان پا بدل دایتون لا تستبدلو دنیا ماخ لے حد دویم جواب دار دیتا نہایت تقبیح ہوئی بے خلقوں کے دمر قباحت را گئے چدا اللہ آیاتو نے چرے ذریعہ گرزولا اور دنیا چرے چاہ اصل کے سمن ہو دائے مقصد ہو گرزا دنیا سمن دے ندی دائے نہ مبیہ جوڑا کرا دا قرآن دا اللہ دا کتاب دا آیاتو نے سمن جوڑ کر دا خود ناکار خلق دی کر مزید تقبیح لا تشتروا بیاتی ثمنا قلیلا سوال ہے کہ وارد قرآن یا بل کتاب الہی تو دکانوں کے خرصول اما نشول بولے بایتون معنی قیمت حاصل کے کہنا تجارت با قرآن کے نہیں کہ اتفاق دا امت تے بری بانے جو تجارت دا قرآن نو جائز دے دائے پہ لیکل بانے اجرت غسلم جائز دی عبداللہ ابن عباس روایت ہم نے دل تسرنگ مانا راجی سے لا تشترو بیاتی ددی جواب دار آیاتی آیات فاصل کرے کلام اللہ الفاظ سرد معنیونا اور کلام اللہ کو مخلوق نہ دے اور کلام اللہ مال نہ دے خرسول اغسل داغے خود سر امکان نہ لری کر سشے خرسی دکان کے کاغذ محنت دکاتے طباعت محنت دا جلدنو پیسی ددی سیزونا نہیں پیسی دایتون نہ دیا اور دیو جندے کہ قرآن کریم آیاتی ہے لے مصحف نہ دے لے مصحف مانی چاہے جلد مجلد بھی کاغذ کے دن نہیں محنتوں نہیں دلی کرو پائے کشی ہوئی آگا سوال دلتا دفع ہے خطاب مانی چاہیاتی دا اللہ کلام دے و کلام مخلوق نہ دے دار کے بڑے فقہ حنفی کے لیے گلی چلے معلوم نہ دے مال نہ دے ذکر مخلوق نہ دے
وہ باب السرقہ کے شرقائے وغیرہ بس چلی کے لیے آغا دے امیان تمو آیا طالبان ہوتا آئے کلی کلی جو قرآن کریم کر چانا پٹ کی ندبان خطر لاس پرے کول نشتا کہ غلا دے ہوکا دا مقصد ہونی چی جائز کار دے کوئے قرآن نہ پٹوائے خیر کتابوں نہ پٹوائے نہ دائی مطلب دارے کہ دیبانے دا سرقہ اطلاق نہ کی ولی ذکر دا مال خو نہ دے کن اور سرقہ خو پا مالو کی راضی باقی گناہ دے اپا نور طریقوں سر گناہ ہے قتل طریق بکی قتل لیت بکی بیان نشترے خدا مسئلہ دی بیا پا اسخات کے پریخ ہے پا اسخات کے قرآن کریم میں پمینس کی ایک ہے کل پیسے دلان نے کل پہ دبان دی ایک دورہ شروع دورہ ہیلا نہ پائے کہ دے قرآن تدیم مال وہی وہی آپ فدیہ کی اور کئی گا اب پخواہ چکم سب اس خاتون میں کول کلک وہ سروروں بل شان شو لوگ شرمندہ شول وی بے دا قرآن چرے دلی قیمت دے 50,000 روپے نو دا قرآن پدے پیسو اور سر دے نور گوڑے صابو نماتا تو دربخلے منزو نور جو بدل کے نو قیمت پہ والا لگاؤ نو کچا اور تو ایسی قیمت 50,000 ہونے نہیں بازار کے 80 روپے 80 روپے وی نہ کنا خوڑے زیاد مشد کتاب دیکھو ذخیر منگا 50,000 والا لگو مانا دا آیاتنو چکم تا کلام اللہ وی دائی قیمت والا لگو تو خواہش دا مال نہیں کنا چکم کلام اللہ دے مال نہیں قیمت اس رنگی لگائے قسمہ قسم دوکی دے اس خاتیان امخ کی راسی شو زمان سخر و آغما دا خپل قیسہ کولا دا مشاہدے غرضو طرف تا مڑے شو ننی سرا قرآن و سر نو راوڑے حل تا قرآن و سر خام خارو جنازی نرسم امام اچھاوے قرآن راوڑے قرآن کم دے نخواہ کی یو گجر و داغا کورو دی لاڑا گجرتے قرآن در کرشتا گیا ناصر قیمت کدیو ہیلی کئی ویخا دامو لرا کدی 50,000 روپے قیمت خوشحالم شخ طبیعت دل تیراؤں اشرا قرآن نے 50,000 ادام تاثلب پیدیا کی در کرتے قبول کا اس خاط دائرہ چی ختم شو قرآن سڑیلا واپس چھوڑ شدا والا اغیزو غنا لم ماں کو بتا سو 20,000 روپے خرچ کرے ماں سرب شریعت کا ہے آخر سواد دا بادشاہ سے ورتے دا حکومت اگر لڑال تیرا پورٹ ہوگا آمولا نے وہ وقت نہ شریعت ہوگا تو 50 روپے تے واغس لے دی اللہ سر دوکے کے گجر سر ہونے شکو دا ہیلی دی دا یہ ہیلا قدے کی لا تشترو بیاتی سمنا قلیلا آیاتی نہ مراد سے ہے پدے کی دو قول دا مفسرین چلی سو کوئی آیاتی نہ مراد دے عین آیاتو نہ نازل کڑیشی نو عین آیاتو نے چھ مراد کے نبیاو پکے مضاف حذف کے خام خام مضاف حذف دے حسن بصری ہوئی مانے بھی تغییر آیاتی سودیو ایمان بے کتمان آیاتی بعض علماء بالکفر بے آیاتی بعض بترک العمل بے آیاتی ابو العالیہ ہوئی چی بتعلیم آیاتی دادی اختلاف دے یو مضاف پہ حذف کو دے ٹول پہ حذف کا کہنا خیر دے لیکن اقوالو کی تضاد نشتا مطلب یو دے آیاتون دا اللہ تعالیٰ کی تحریف و تبدیل کئی ولی دا دنیا دا حصول دا پارا پٹوالے کی دا دنیا دا حصول دا پارا بلکہ سوخ کارا کفرو کی دا اللہ پایتون مانے دا دنیا دا پارا
سوک چلے پا عمل پایتون وانے پری دی دا دنیا دا پارا تعلیم آیتی لگ پری دا رسو آئے دا سکار مکوئے ولی دا سکارو نائی کول کر یہودیانو دا کارونا کول نئی مولیان اس مدے راضی تحریف دا اللہ دا کتاب تحریف و تبدیل چلے احادیثوں کے کئی دپار دا دنیا کتمان دا آیتونو کئی دپار دا دنیا کفر کی دا اللہ پایتون مانے کلخ کار کافر شی مرزائی شی فلان کے شی ولی دا دے پاری چی دنیا پہ ایسی نہیں دیر آیتونو مانے عمل نکئی ولی ذکر چال تک آمدن خرابی دے امت کم نام رضونو آئی تمیویہ سمکہ ہے ہاں بلعالیہ روایت تو بے تعلیم آیا تھی اشترام کو ہے پر تدریس آیتون نوآوانی دا دنیا داغین ابیاد استدلال کے دے پر تدریس بانے اجرت غسل قرآن حرام کری اور سب گرا سروان ہوں گے اس نئی نئی مجتہدین پیدائشی رہا اگوی تدریس بانے اجرتون اغسل چیز ہم حرام مطلق دی بالکل حرام دی اولی تپوستے ہوئی دا پا قرآن کی راغلی ودا قرآن کی کتاب العالیہ پا تفسیر کی لا تشترو بیعتی قرآن کے قرآن کی ودا ٹکی نشت چی لا تشترو بے تعلیم آیتی تو تفسیر دیو بندہ کا ابو العالیہ و تعبیر صحابیم نے ندومت تشدد کول جہل کول چھو دا قرآن نہ ثابت تا چھ پا درس و تدریس بانے اجرت نہ روا دے نہ ثابت ولی اقوال دا ابو العالیہ دے امویل چھ پدی مقام کی پینزا اقوال نور نا عبد شاہ تا غرزے سا زر ٹھیک دم اقوال دا ابو العالیہ منو فخود یو تابعی قول دے باب دا تفسیر کے اہو قرآن نہیں چھتا ہے قرآن نہ دا ثابت شو اور بد جانب تصری حادیث ترے سری پا جواز زوجت پایتون با قرآن دائے بلستن دائے بتالی سری حادیث بڑے باب کشتا اور امام بخاری پائے کہ باب گری حدیث روڑی خضر آلہ نبی سلم تیمہ تازان بخلے نبی سلم تی غلے شا پری کہ وہ صحابی آپاس ہے یا رسول اللہ نے ماں تیرا بخک ہے خضر بدی رضا وہ تیرے تاثر سری ماں سودائے اساد درگیر نصیب اساد کرو غریب نہ قرآن در سرشتہ ہو کا آوشتہ کا نہ قرآن کو بسم دا قرآن تعلیب ہو ملنگ ہو خالص پلان کی صورت رات یاد ہے پلان کی اگدو صورت انہیں ہوئے وہ تینے دا خد ماتا درکڑا پا بدل دری شتبا قرآن دی تبیان ہے نو قرآن بطور تا تعلیم مرکے او دا خد استا اجرت شا دا اجرت شا کن سم اجرت تے چلو فنینوی اتا ہے امام بخاری امام شافی دا حدیث دا مانا کی اور حدیث رقیہ کو بالکل مشہور دے سپاہی بنے او کنڈک بیزی اغسطی نو دا حدیث صحیح پریدی او دا بلعالیہ پا قولبانی پریدی جاہل ستا دا توی جاہل ہاں دا بلعالیہ دا قول مقصد دا درست خیم تفسیر قرطبی دالی کے لیے کہ ددی پا دین کی دا مسئلہ ددی پا تورات کی دا مسئلہ اے ابن آدم علم مجانن کما علمت مجانن اے ابن آدم تعلیم با کہ مفت لگسنگ ستا دا مفت تعلیم نے دا مختص و پا تورات پورے ابو العالیہ ددی آیت تفسیر کی وہ پا بارد تورات کی کئی تورات کی اجرت غسل پا تعلیم نہ قرآن پا تعلیم دا آیت بانی مانا پا تورات کے مانا دانش قرآن کی منش بولے قرآن دا پارا حدیث مشترک دا تفسیروں پا وقت کی شی آیاتی نہ مراد شی آیاتنا اور مضاف ہوتا حذف کے
بل معنی پر ایک آیات نہ مراد سری احکام اوامر نواہی احکام دیت آیات ہوئی گا در عام شماخ لے زمان احکاموں کو بدل کے دنیا زما احکام پریک دے زما اوامر نواہی پریک دے یا تین انکار کے ولید دنیا دا مقصد دا پارا دا عام دا زمون دین تمنا شامل دا دنیا دا مقصد دا پارا دا اللہ احکام پر خودل نواہی پر خودل اوامر پر خودل سشرے سمن قلیلا تفسیر سمندار سمن عوض دم بیے توئی عوض دم بیے روپئی اشرفین اور معلومین تلتق مطلق عوض مراد دے مطلق بدل کا نقد سامانی روپے اشرفین کا سامان نہیں بلکہ کا عزت و مرتبہ یو سڑی نے اور طرف تا کل شرے پایتون مانی پیا حدیث سبحانہ عمل کئی نو داغا مرتبہ عمارت پائے کی خرابی دے ہوئی زخبر سرداری مشرین نہ پریدم ولی زبدی آیتون عمل نشم کولے زما سرداری خرابی نو دا سرداری مشری اغسل دام سمان قلیل لے پائے کی رشوت و اجرت ٹول داخل دی ٹول تا سمان قلیل ہوئی قلیل ہو مقابل دا کثیر راضی سوال دا کہ دیر پکی سڑے اخلی نو خیر دے وہ لگ دینا لی وہ قلت کثرت دو قسمنے یو بے اعتبار المقدار کمیت و تیبل بے اعتبار الکیفیت صفت دا داول قسم نے مراد چلے کی پیسی ماخ لے اڑے رہے آخ لے ایسے کہ دلگ اڑے رومینس کی حد منتر نہیں معلوم یو سڑے غریب سڑے ہوئی آگا 10 روپو تم دیر ہوئی خوشحالی جماع سنن 10 روپے دی او بل سر 10 کروڑ یا آگا سی ہوئی ارز حالات میں خندی ہوئی دئی ماں بیلفر بیاسی شے شامی مجموعۃ رسائل کی لکلی چھ بعض فقہ کتابوں نے لکلی 300 روپے چیزیں ڈیری جو دینا کمی شیا کمی وہی کدا پہ اخلے تو سلیخ پہ ختم آنے اجرت اخلے نہیں جائز دے شامی اصل کی رد کی پاؤ اور لکھی شدہ کتابوں نے فقہ داد فتوی قابل نہیں بدی فتوی مور کا ہے کہ شلو کتابوں میں دالی کری لیکن دلیل وسر نشتا حالکہ ات سلیخ 82 ات سلیخ پائے خود شرگم نے کی دغه مراد نه دې کې قلت او کثرت د صفت بلا سلام مراد دي سمن ادایات الہیہ په مقابله کې ټول دنیا قلیل ده د دې مفسرین اندر دا تفسیر کې آلوسی تفسیر لکلی حظوظ الدنیا الفانیہ د دنیا فانی دا ټول برخه جلالین وغیرہ لکھی دنیا و ما فیہا سمان قلیل سے دی دنیا و ما فیہا ٹول توئی ٹول دنیا شراونڈا کے داد اللہ دین مقابلہ کے حقیقت نہ لری اور دری معنی سورۃ النساء و سورۃ توبہ کی سورۃ النساء وہ آیت کی ٹول دنیا تے قلیل ویلی التے تفسیر کرے بخبلا قل متاع الدنیا قلیل تو دا سامان دا دنیا سے ٹول لا جمع کینو دا قلیل دین مقابل دا اللہ دا دین نصور توبہ اتدیر شہاد کے موئی چار ٹول دنیا تا قلیل وے لکی فما متاع الحیات دنیا فی الاخرۃ الا قلیل انت نسبت ذکر کرے ندی دا ټول سامان د دنیا د آخرت مقابلہ کې مگر قلیل لیم ام قلیل دے کے مراد دے سمنم قلیلا ټول دنیا پائے کی مشری وغیرہ ټول پیسے آمدن اور دغه سے عمل ہو رہا ہے یہودیانوں کے
نو دارنگی ددے امت علماء سو عوام تم دا شامل لے مخی دا عمر رضی اللہ عنہ قول مونگ پیش کرو ما اسمو بیاض الآیت اللہ انتم دا آیتون حصاو دپار دیوس تفسیر قرطبی نالی کلی دا آیت ہر آغشات شامل لے جدا بنی اسرائیل پشانت عمال کریم دا آیت شامل لے بیا لکلی دی دا آیتون اویل اسل چبے قوم دا بنی اسرائیل تیرشی دی آیتون تاسو آورے قول دا عمر رضی اللہ عنہ ذکر کرے یہودیان و مولیان اشتراک بالدین پڑیرو طریقوں سر کولا اٹول طریقے بڑے کے بند نکڑے یہ بڑی طریقہ کولا دا نبی صلی اللہ علیہ وسلم صفات داغا متعلق پیشین گوئے پتورات کے پائے کی تحریف و تبدیلیوں کو دپار دئی شدید تقلید کون کی اسنے شدی نبی بس لاڑ نشی امگا پری زمگا پیسی او زمگا آمدن بخراب شیخ ندی زکت آئے نبی خلاف شورو کو اگا ایتون بانے عمل پر خود دا تورات ایتونا ولی ددی دنیا دا پارچ زمگا آمدن خراب نش دو امدائی شدی مقلدین پدید نبی بسی تابداری کئی کل شو کی نمیاد ددی آمدن و خرابی شی روح المعانی کی ددی آمدن سوے سم آمدن کر دی بدائی نہ پو فصلوں کے حصہ غستا یا ملا سے بھی سر پکے ہو رہے دا سارو پپایو کے بیاما غستا ہاں اور پنق دو روپو بانو کو خدا غستا مال چاہیے علیہ شیوتن پخوا زمانہ کی آخر وہ سو خیر مسئلے ہو رسے امام ہونے پائے کہ وقت را گئے دا سرسائے جو سڑے بگی غریب ہو ناغت ہے اس دا غریب مال سرسائر اور آگئی مال سرنشتا وہ خدا تونے درا کا چیزو پرے کی پرے دانے کی دمی شپگ میشتے غیر تیاغت سے شملیم تیاغت سے پوچھے تے مغت سے دیٹول لفظ شامل ہو داودی کو درم طریقہ راو دی پتورات کے بعد آیتون احکام کی تحریف کرو ولی دیو شخص در آیت دا پارد پتور در رشوت اب اول رائے چمالہ سے مسئلہ ہو رہے دیو مسئلہ بدلو گو رم حدوم حساب برا کے نو پائے کہ ولی سے تحریف محریف ہو گو دام پلاتش ترو کی داخل ہو نو سلام داو چی تعلیم د دین مانے اجر غسل پدی بانے حرام لگا سنگ چی قرطبی دا ابو العالیت روایت نقل کرے اویلی چی دا پدی پر خاص ہو ادی لگے دل آغا عام طریقہ باطل کا خلقوں نے پائے بانے اجرتنا غسل پینزم طریقہ داو چی دین حق ہو اگا پریدی د دنیا پلالچ خدای دو جرم مرتد شی بالکل ایمان د سره پری کافران سره مرګری شي ولې کافر شي د پاره چې دنیا وګټي مفسرین لکی دا طریقے اکثر زمون بن امت کې شتا اللہ ذکا منع کړي وَإِيَّا يَفَتَّقُونَ خاص زمانہ تاسو یرا کوئ د تقوا او رهبت فرق مخکې موږ بیان کړ خودی تے اتقاولی ہوئی حرام چیز نشدان ساتے دے تقوا ہوئی پر یہ آیتون بانی چکم دنیا آخری راخو حرام شیرے گا مخید عقیدی خبر واغی تر رحبت آئیسر مناسب ہو عدد دا عمال و خبر دا حرام مال آئیسر تقوا لفظ مناسب دے دویم پر ایک فرق دار ہے مخید دی تلانو ویلی چراش قرآنو مانے د بنی اسرائیل په اصطلاح کې نیک سړی ته وی راهب ورته ویلو یا فرحبون لیکن کله چې ورته وی راشه قران مانه قران چې مانی نو بیان نیک سړی سوی متقی نو ته یا فتقون دا هر شاد اسلام مطابق لفظ
دلت تفسیر کی دا خاص مسئلہ مالی کرے دا اجرت علی الطاعت زم پا ملت کی 100 کم دے 15 مباحث میں دائے پا تفسیر سر لکلی دے پارا چی پورا فرق معلوم چی لیکن افراد تو تفرید بڑے مسئلوں کے نہیں بکا اول باس دے پا مقام الاتفاق کے چدائے مو اتفاق دے پر مسئلہ آغا طاعت چپائے بانے اجرت اغسل جائز دی بل اتفاق یا حرام دی پائے بانے بل اتفاق اول آغا طاعت عبادت چی فرض عینی معینی یو علاقہ کی صرف یو عالم نے معاہد یو عالم نور خلق تو جاہلان دی یا غیر معاہدین دی ای محتاج دی تعلیم نہ قرآن و تبلیغ دا دین تا پدغ عالم مانے اجرت تغسل دا تعلیم و دا تبلیغ و دا دعوت سے دا حرام دی ولی دا بانے فرضین دی کا فرضین بانے اجرت تغسل ویا حرام دی ادا و جوا ہر یو رسول ہوئی چلا سلکم علیہ اجران و رسول بانے ولی حرام دی ذکر جاؤ کہ رسول متعین دے پارش دعوت کی فرضین و بدبان دے تو ہی مقام دے اتفاق خاص رسولان یا دا رسولان پشانت شکار کے دے کہ امام شافعی رحمۃ اللہ علیہ دا قول دے احناف ہم دے دویم عمل دلستر دا قرآن چ مقصد پائے کہ علاج و دوائی قرآن سڑے لولی دے علاج و دارو دم د پارا رقیے چورتا ہے ثواب حاصل والے پکے مقصد نہیں اصل اعانت دو جن کا اللہ علیہ ثواب ورکی با نے اتفاق دے عالم فدی بان اجرت تغسل جائز دی امق کی اتفاق ہونا جائز دی کہ حدیث لذیذ امام بخاری روڑی ہدایہ و بنائے دے ٹول کلی احناف ہوں شوافع ہوں احناف گلا شانی لکلی چھ برقیہ بانے دماغ سلمان نہ دا حدیث چلے ای پخپلوی امام سرخسی مبسوط کے ذیلی بنس برائے کے چدا حدیث درقیہ دے اور درقیہ بانے اجرت غسل زمون بنی جائز دی بل اتفاق ناغاغی جائز کری دارنگے دریم اگر عمل دے شاغی کول پا مسلمان پر خاص نہیں کافرم کولیشی نو پریبانی کہ مسلمان اجرت تخلیم دام جائز دے بل اتفاق دا عبارت دا اصل کدار ہے الطاعات التي لا يجوز اداؤها من الكافرين کم طاعتوں نے چی ادائیگی کافر نشی کولے نو پریبانی اجرت نہ جائز دے نو کم چی کافر کولیشی جماعت جوڑولیشی او کافر مصری اور راولا آئی جوڑولیشی کنا نو پریبان اجرت مسلمان دا پارم جائز دے سلوما عمل چی مقصد پائے کہ صرف ثواب زان لا سلو لیابل تبخل مڑی جوندی پتی بانی بل اتفاق اجرت مانا دے بل اتفاق تلاوت دا قرآن کریم کی دا ثواب دا مڑو دا پارا اتفاق دے دو علماء پتی چی پتی بانی اجرت غسل مشروطہ و معروفہ شب اجرت دا ٹول پریبانے حرام احناف پنیز بانے منور پنیز بانے اب یا کہ عبادت بدنی و کمالی پائے کہ اختلافات دی خو لیکن بار صورت اور شامی اغلی کلی کتاب الاجارہ کے بیا مستقل رسالہ بری لکلے نا کہ قرآن ہوئی دے پارے چمڑی دے ثواب بخم یا بس زیادہ ثواب بخی پری بانے اجرت اخلی نو الاخذ والموتی کلاہما سمان دوڑ گناہگار دغا مانا روح المانی دا سورہ کاف پاخری آیت کم لکلے دارنگی پدے کی داخل لے آگا اجرت پر تراوی ہو چپائے کہ قرآن کریم للی پائے بانے اجرت اخلی دا پہ اتفاق دا علماء مانا دے اگر چھ امامت بانے اتفاق نشت دا مانے دا اجرت علی امامت دن مراد اجرت دے پائے چھ قرآن للی دا ثواب دا پارا
بل باس کے مقام دے اختلاف مالی کلے عینی د بخاری شرح کی اگو اختلاف دے علماء پوجدو تغسل کی تعلیم القرآن تدریس جائز کرے عطوا ابو قلابہ امام مالک امام شافعی امام احمد ابو ثور نام سلف دی دائی بنی بانی جائز دے دی امام ابو حنیفہ مسلک دا جس طرح پدم اشولو کی جائز دے آگئی اجرت پر تعلیم القرآن مانے مکرو گنلے امام ابو حنیفہ دا مرگرو دا جائز نہ دے اگر دا مسئلہ دی استجارت تو آت بھئی پائی کی آواز قرآن نا فقہ اذان و تذکیر و تدریس و حج و غزارہ ٹول بکی داخل کری پری کی او قول دی امام مالک مشتا بل قولشتا بجواز اگر دا عبادتون طاعت مسلمان پورے شکل خاصی نو پائے اجرت توسل منلی پنی احناف ہو برابر خبر کا فرض عینی ہو کہ نہیں قرآن لوستل اور تدریس خدا صرف دا مسلمان کار ہے اب عام ہوئی کا اجرت معروفی ہو کا مشروطی دے مسئلہ کی بھی اختلاف ہے سر اختلاف نہ دا احناف و رسنی خلق مشائخ بلخ ورطوی دی رسنیم نہیں متاخرین ای فتوہ کرے پدی بانی شاہ اجرت جائز تعلیم القرآن والفقہ والاذان وغیرہ بان وہ لئے کی لئے ضرورت دو ضرورت نہ نور علم سبرے کی بیا موافق شیری ضرورت نہ مراد آنے چی ضرورت دا پیسوں دے منتا سیدھا ضرورت دے سیدھے ضرورت دو جنا نہ مراد ضرورت نہیں ہو خدے ضرورت دینیا ضرورت دینیا دارے کہ دین دے اشاعت کو ضرورت دے شتاس و درس و تدریس ہو گئے تعلیم و تبلیغ ہو گئے خلق د دین و رسی اچھا سو کے کئی نہ اکثر غریبان دائی دا خوراک درک نہ لگی نو د دینی ضرورت د پارا دل جائز شو دویم ضرورت د مراد تصرے ضرورت بل مانا ادا رس باس کے ماں دلیل ذکر کری نے فریقین دا احناف و دلہ دائی تقریباً سلو رد اللہ اب یا دلیل جوازم ذکر کری جدا لیکن انصاف دارے چ دلیل د جواز د حرمت چکم امام ابو حنیفہ ذکر کری کہ حدیث قوس دے یا اقرأ القرآن ولا تاکلوا به دے اگر طول حدیث ضعیف دی سندن حدیث قوسم ضعیف حدیث اقرأ القرآن ولا تاکلوا به صاحب ہدایہ راونے اندام ضعیف بر ذیلیو درائے کی لکلی ضرورت دار کہ احادیث دا منع دا پارشی دا ضعیف دی اور حدیث دا جواز سرا بالکل صحیح دی اور دینی ضرورت مشتقنا دیو جندامہ حرام ہوئے اور دادی نہیں ویلی کی لگا محکمات شراب قرآن سر حرام دی نہ قرآن دلتا دا مسئلہ نہ کرے لا تشترو بتعلیم آیاتی دا خدا ابو العالیہ اور روایت دے حدیث مرفوع یا موقوف نہ دے حدیث مرفوع موقوف دے جواز چند آیا مقابلہ کی دا تفسیر سے بیچ کے ادا ویل خود دو کرے چدا پا قرآن کی ویلی چنا رواجی قرآن کی نہیں ویلی تو قرآن پا تفسیر کی یو تابعی ویلی ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وانتم تعلمون